پڑھ بسم اللہ اس تو پیچھے اتے لکھا سلام تسانو بادشاہ ملک مصر دے تے تیرا نام نہ یاد آسانو تے اول یوسف دل پر جانی تے میری اکھیاں دی روشنائی او کھیڈن گیا نہیں واپس آیا تے سانو خبر نہ کائی تے ہتھی دفن جنانو کریے تے لتھیو آس دلان دی وے قید ہویاں تے دور گیا دی یارو پل پل یاد ستاوے وہ سر چمے اے دے بائیاں نال محبت ہے وہ سر چمے دستارا چمے تے دیندہ نیک دعائی اے گربار یعقوب نبی دا تے خوش رکھے رب سائیں اور ویر ویران دے دردی ہوں دے تے ویر ویران دیاں باواں اور باب سران دے تاج نے ہوں دے تے ماں